الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له. اے بچے بانساں دے قریب بیٹھ جو ذرا ہوا تیز ہو رہی ہے بانساں پکڑ کے بیٹھ جائیں بچے طلبا اکرام بیٹھ جائیں بھائی بانسوں کو پکڑ کے بیٹھ جائیں قریب قریب بیٹھ جائیں ہر دوست ایک بانس کے پاس بیٹھ جائیں. ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر وقال الله تبارك وتعالى في مقام آخر اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللهم صل على
محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا الله جل جلاله واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء. یعنی ترجمہ یاد ہو گیا نا، یعنی دشمنوں کے بھی محسن نوے چہرے نظر آندے نے ترجمہ کرنا پیندا ہے بھائی لائق صاحب طرح جناب متہی ہو گیا چہرہ ویکھیاں پھر بھی پہچان اپنے دی ترن دی ہے ادھر ویکھنا ذرا اللہ اکبر. محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیو محترم ساتھیو بزرگو دعا ہے اللہ اپنی رضا رحمت نال خطبہ جمعہ المبارک جو پوری روئے زمین تے اللہ نے ویکھو کیسے وقت لے آندے جو ریلیز ہو رہا ہے جمعہ تہاڈا لوگ تانو دیکھ بھی رہے نے لائیو اور سن بھی رہے نے جو سننا چاہن پوری روئے زمین تے انج برائے راست بات ہو رہی ہے اللہ اکبر. اللہ اللہ تعالی تمام دوست احباب روحانی ماما بہنا ویرا دوستاں دا اے سماعت فرمانا اے درس و تدریس دا جو سلسلہ شروع ہے کیوں جو خطبات اندر اللہ دے فضل نال میں کوشش کرنا پچھلے جمعے تو بعد ایک دوست انہاں نے جناب پوسٹ بھیجی او دے تے لکھیا قاری صاحب تواڈے خطبیاں چ محنت نظر آندی ہے. میں آکھیا میں تواڈا قیمتی وقت او اللہ دے فضل نال مزید قیمتی بنان دی کوشش کرنا او محنت میرے ذمے تواڈے جمعے 30 40 45 منٹ آ کے بیٹھ کے بات سن جانا. میرے پیارے بھائیو توجہ فرمانا اے اسی علامات قیامت تانوں پتہ ہے ایک بندے نے دوست نے رکا لکھ کے کلیا سی دجال دا تذکرہ کرو اے علامات قیامت اندر ہر خطبے دے اندر 3 پارٹ نمبر 3 بیان ہو رہا ہے تیسرا حصہ اگلے جمعہ اختتام ہو جائے گا اور اس جمعہ تو 10 گنا زیادہ مواد اور زیادہ جاندار قسم دا اگلے خطبے دے اندر آ رہا ہے اختتامی خطبے دے اندر اللہ دے فضل نال. پیارے بھائیو توجہ فرمانا ذرا علامات قیامت دو خطبے ہو چکے یہ تیسرا خطبہ علامات قیامت دے بارے دے اندر توجہ فرمانا صرف اور صرف میں اپنے دوست احباب دی خاطر تھوڑا جا جناب اللہ اکبر پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین اور قرآن پاک دی آیات و ند بفہوم تفاسیر جو میں سمجھا رہے ہیں اللہ دے فضل نال کیونکہ علامات قیامت ایک ایسا عنوان ہے کہ ہر مسلمان نو ایک کتاباں پڑھنیاں بھی چاہی دیاں نے یاد کرنیاں بھی چاہی دیاں نے اپنے بچیاں نو اسباق جویں سبق یاد کرائی دا ہے انجے چیزاں یاد کروانیاں چاہی دیاں نے تاکہ فتنہ دجال تو اللہ محفوظ فرماوے اور قیامت دے نزدیک جڑے فتنے بپا ہون گے اللہ تعالی انہاں تو محفوظ فرماوے ایمان سلامت رکھے علم ہوئے گا تے بات بنے گی. میرے پیارے بھائی میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ توجہ فرمانا پھر کہہ دو صلی اللہ ہو سارے بولنے چاہی دیو سارے دی آواز آوے اور بیا با آواز یک ایک کو آواز دے نال بلند آواز نال آواز آنی چاہی دیو صلی اللہ ہو ماشاءاللہ جزاکم اللہ اللہ اکبر. جناب توجہ فرمانا ذرا بات شروع ہو چکی دو خطبے بیان میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہو رہے آئے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ دا قرآن جی سنائے پیارے محبوب فرما دینے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون
فرمایا قیامت قریب آ گئی لوگ اپنی غفلتاں دے اندر ہی اراج کردے پھردے نے کی مطلب منہ موڑے پھر رہے نے اللہ اکبر انہاں نوں پتہ ہی نہیں قیامت ہندی کی ہے عن انس رضی اللہ تعالی قال قال رسول الله صلى الله عليه وسلم ولا تقوم الساعة حتى يتقارب الزمان اللہ دے پیارے نبی دے صحابی حضرت انس رضی اللہ تعالی ترمذی شریف دی حدیث سب تو پہلے انتخاب کیتا صحیح سند نال جڑی کتاب وچ مرضی ہوے سند صحیح ہونی چاہیے اس کتاب دی اہمیت حدیث دی اہمیت ہوندی ہے جدی سند پیارے نبی تک پہنچدی ہوے پیارے آقا دی بات ساڈے تک سلسلہ سند صحیح ساڈے تک پہنچے ادھر ویکھنا ذرا اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت انس رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلے قال تو مراد حضرت انس فرماندے نے حضرت انس نے آکھیا دوسرے قال تو مراد جناب رسول اللہ نے ارشاد فرمایا پیارے نبی محبوب صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی سامنے آیا فرمایا یعنی ولا تقوم الساعة حتى يتقارب الزمان علامات قیامت وچو اللہ دے پیارے نبی نے فرمایا اس وقت تک سا سا میں وقت ہوندا ہے لا تقوم الساعة اس وقت تک قیامت قائم نہیں ہوئے گی حتى يتقارب الزمان کہ وقت قریب نہ ہو جائے کی مطلب وقت سمٹ جائے گا سال مہینے دے برابر مہینہ ہفتے دے برابر اور جناب دن جڑا ہے اللہ اکبر ہفتہ ایک دن دے برابر پتہ ہی نہیں لگدا جمعہ پڑھاؤ جمعہ آ کیویں جاندا ہے اتنی جلدی یعنی اور گھنٹہ یعنی ایک ہفتہ ہے جڑا فرمایا دن دے برابر دن ایک گھنٹے دے برابر اور گھنٹہ انج شولا جویں اگ دا بلند ہوندا ہے تے تھلے گو جاندا ہے انج دن پورا ہی گزر جائے گا گھنٹا گزر جائے گا اللہ اکبر اللہ اللہ جی میں عرض کر رہا عن ابی حریرہ رضی اللہ تعالی رضی اللہ وابو حریرہ رضی اللہ تعالی سیدنا حضرت ابو حریرہ رضی اللہ تعالی فرما دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے محبوب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدو مال غنیمت اور دولت نو امانت نو مال مفت دی ترے سمجھیا جانا لگ جائے گا سمجھیا جان لگ جائے گا اور زکات نو جرمانہ لوگ تو صبر کرن گے وتعلم لغیر الدین لوگ سکھن گے دین تو علاوہ علم یعنی دین تو ہٹ کے لوگ علم انہوں سمجھن گے اللہ اکبر اللہ اللہ ادارے والے نے او چکوال دی جڑی ہے نا او خانہ بدوش چگیاں چ رہن والی بچی جن نے ٹاپ کیتا ہے ہزار تو بھی اوتے چار نمبر لے نے سرگودا چکوال تے اوتھے او شباز شریف نال ملاقات انہاں نے 5 لاکھ انہاں نو انعام دتا گھر نواں لے کے دین دا لیپ ٹاپ دتے اور انہاں دی والدہ یا کوئی او دا دا علاج اپنی طرفو کروانے دا اعلان کیتا اور لکھ اداری والے نے اج وضاحت کیتی ہے تفسیر نال انہاں لکھیا نوائے وقت والے نے کہ کہندے نے کہ جناب ہے جی علم اے تے انبیاء دی میراث ہے اللہ اکبر اللہ دے بندے او تانوں ایہو ہی علم لگدا ہے اے ٹھیک اے تے ایک فن ہے اے فن ہے ایک علم اصل قرآن اور پیارے محمد دی حدیث دا ہے اور بڑے بڑے تسی تے اجے تک انہاں دے پاسنگ بھی نہیں
کہ جڑے عرب لوگ سن پیارے نبی دے تشریف لیان تو پہلے بڑے بڑے ادیب بڑے بڑے شاعر بڑے بڑے فلسفی بڑے بڑے منطقی بہت عروج تے انہاں دا فلسفہ تے منطق اور ادب پہنچے ہویا سی دنیا مقابلہ نہیں کر سکدی لیکن اے دین اسلام والا علم آن تو پہلے ان اس دور نو دور جاہلیت بولیا گیا او جاہل لوگ سن پیارے بھائیو ایتھے اک معاملہ نے اس علم نو اگے ودان واسطے کیوں دی آسانی پیدا کرن واسطے مختلف علوم سکھو بولیاں سکھو جائز نے مگر اونوں انبیاء دی وراثت نہ کہو انبیاء دی وراثت آسماناں تو نازل شدہ دی علم ہے جڑا آسماناں تو اتریا او ہے انبیاء دی وراثت اللہ جنوں اے علم عطا فرما دےوے اس علم دین دی سمجھ دے دےوے اللہ نے او دے وچ کولوں چھپایا ہی کچھ نہیں اللہ اکبر اللہ جی میرے پیارے بھائی اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا او لوگ جڑے زکات نو جرمانہ تصور کرن گے وتعلم لغیر الدین اور دین تو علاوہ لوگ ہور علم پڑھن گے پڑھان گے سکھن گے سکھان گے اور نال فرمایا وا اطاع الرجل امراته اور بندہ اطاعت کرے گا اپنی بیوی دی واقع امه اور نافرمانی کرے گا اپنی ماں دی واس و ادنا صدیقہ اور اپنے دوست نو صدیق صدیقہ اپنے دوست اپنے ساتھی نو ادنا قریب کرے گا ادنا ادنا قریب کرنا اپنے نیڑے لائے گا وَأَقْصَابَهُ اور اپنے باپ نو دور دور کرے گا ایک احمد علامت اللہ دے پیارے نبی نے فرمایا جدو اے باتا ظاہر خون لگ جان علامات قیامتان لگ جان پھر وَدَارَتِ الْأَصْوَاتُ فِي الْمَسَاجِدِ مسجدہ دے اندر شور بپا ہوئے گا بازا بلند ہون گیا مسجدان دے تقدس نو لوگ انہاں دا خیال نہیں کرنگے مسجدان چ لڑائیاں تے جھگڑے تے آوازاں تے سیاست تے اپنے گھریلو معاملات دوسرے کاروباری معاملات شیئر کرنگے آوازاں بلند ہون گیا انہاں دے تقدس نو جناب ملحوظ خاطر نہیں رکھیا جائے گا اور نال اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبیلے دا سردار فاسق یعنی گناہگار بندہ ہوئے گا اور نال فرمایا میرے نبی نے قوم دا رہنما ایک ذلیل ترین انسان ہوئے گا واکرم الرجل مخافت شره لوگ او دی عزت کرن گے او دے شر تو بچن واسطے دوسری حدیث اندر آیا جس بندے دے شر تو بچن واسطے او دی عزت کیتی جائے او تاغوت وقت دا شیطان اے اللہ او تیرے اخلاق نو ویکھ کے لوگ تیری عزت کرن تیرے بولاں نو بھی سن کر کے تیرے گرویتا ہوندے چلے جان اے بندہ روب داب نال کسے نو ڈرا کے عزت کرواوے او تے شیطاناں دی صفت اے اور شیطاناں دے اندر لکھیا جاندا ہے اللہ اکبر اللہ اللہ فرمایا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد اے وی علامات قیامت اندر قیامت دی نشانیاں دے اندر فرمایا اقرب الرجل مخافت شره او دی عزت کیتی جائے گی بندے دی او دے شر تو بچن واسطے جی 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 اور نال فرمایا گانے والیاں اور بجانے والیاں میوزک دے آلات عام ہو جان گے اللہ دے پیارے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑے بعد اندران والے لوگ پہلے آتے لان تان کرن گے ایک کتاب لکھی گئی میں اس کتاب دا نام ہی نہیں لیندا لکھن والے دا بھی نہیں ایک دوست نے مینوں کیا او کتاب پڑھو تے او دے تے اداریا لکھو جن جن بندیاں نے لکھی میں انہاں بندیاں نو جاندا سا میں آکھا میرا یہ موقف ہی نہیں میں او دے تے اداریا لکھاں میں لان تان کراں لان تان وان تان پاواں
جس بندے دے بارے کتاب لکھی گئی ہے لانتا پانا اے میرا موقف نہیں ہے تے قیامت دیاں نشانیاں چ ایک نشانی ہے کہ پہلے والے لوگاں تے بعد والے لوگ لانتا کرن گے لانتان کرن گے لانتا پان گے میں کہ میں اداریا نہیں لکھدا اس دا مہربانی میں کہ پورا انہاں دا مقصد بھی ختم ہو جائے گا ساڈا لڑائی دا جھگڑا دا ایک سبب بن جائے گا میں کہ جڑا کام ضمیر اجازت نہیں دیندا ہے جی او بندہ کام کرے کیوں کیوں جی حدیث دے خلاف ہے قرآن دے خلاف ہے اللہ اکبر اللہ اللہ ایک جانور نو کسے نے لعنت پائی اللہ دے پیارے نبی جانور تو الگ ہو گیا کوٹنی ہو دے تو الگ ہو گیا فرمایا اے جڑی اللہ دی رحمت تو دور ہو گئی ایتھے نبی دا کی کام ہے جتھے اللہ دی رحمت نہ ہو اندازہ لگاؤ اے نہیں اسی دین پڑھنا بس بڑے بڑے محقق بڑے بڑے مفسر بڑے بڑے مناظر مناظریاں دی شکل اندر او دے تے لانتا او دے تے لانتا او نو خناس او نو خناس او نو گالا او نو کیوں جی ایک دوسرے دے خلاف اے کوئی کم نہیں اللہ دے فضل نال اے سٹیج ایسا ہے کہ جتھے صرف اور صرف محبت دا درس دتا جاندا ہے جتھے نفرتاں نو مٹایا جا رہا ہے محبتاں نو پھیلایا جا رہا ہے اللہ دی توفیق نال انشاءاللہ اسے واسطے تام بریلوی احباب دیوبندی احباب اور جناب اہل حدیث اور اہل تشیع تک بالکل ہاں جی بغیر کسے جناب رکاوٹ دے لوگ ایتھے الحمدللہ جمعہ پڑھن واسطے آندے نے بہاراں لگدیاں نے تسی لوگ رونق بخش دے ہو اور ایتھے علم صرف اور صرف جس علم نال امن ہی امن پھیلیا او علم سکھن واسطے آندے کیوں بھائی ہن گل لگے چلائیے میں عرضے کر رہا کہ اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان کہ امت دے بعد والے لوگ پہلے گزرن والے تے لعنت بھیجن گے لعنت لعنتان کرن گے اس وقت تسی انتظار کرنا کیدا انتظار زلزلیاں دا تے سرخ آندھیاں دا کوئی دن شاید جاندہ ہوئے جس دن زلزلہ اخبار دے اندر زلزلے دا تذکرہ نہ ہوئے شاید ہی کوئی دن خالی جاندہ ہوئے اندازہ لاؤ فرمایا سرخ آندیاں دا طوفان دا تے زلزلیاں دا ہو دو پھر خسف بھی ہوئے گا مسخ بھی ہوئے گا قذف بھی ہوئے گا یعنی شکلہ بگاڑ دینا مسخ کر دینا اور خسف زمین اندر تھنسا دینا زف جناب بندر خنزیر بنا دینا اللہ اکبر قیامت دیاں جناب قیامت ایک دوسری علامت بھی گئے کہ زلزلے تے جناب آندیاں خسف تے مسخ یہ چیزاں اینج اینج ناظر اون گیاں جویں تسبیح دا دھاگا ٹوٹ جائے تسبیح دے دانے گر دیں انج چیزاں آن گیاں پیدر پر آن گیاں اے علامات قیامت وچو پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ امام مہدی دا ظہور ہوئے گا امام مہدی اللہ اکبر میرے نبی نے فرمایا او پیدا ہون گے میری امت وچو پیدا ہون گے جی نال فرمایا او دا نام میرے نام تے ہوئے گا اور او دے والد دا نام میرے والد دے نام تے ہوئے گا او دا نام محمد بن عبداللہ ہوئے گا دادے دا نام ہور ہو سکتا ہے کیوں جی ہاں جی دادے دا نام ہور ہوئے گا لیکن پیارے نبی نے فرمایا او دا نام میرے نام تے اور او دے باپ دا نام بھی میرے باپ دے نام تے اور عرب دا بادشاہ ہوئے گا سبحان اللہ جی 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 اور فرمایا زمین نو عدل و انصاف نال بھر دے گا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے نبی فرما دینے کہ او جناب نام میرے نام تے او دا والد دا نام میرے والد دے نام تے تھے میں غلطاں دورانا چاہنا مگر اونا لوگاں نو غلطی لگ گئی اسی کہنے ہاں اے نہیں کہندے اسی گال گال گل گالی گلو چارے بندے نہیں اونا لوگاں نو غلطی لگ گئی کیوں جو ایجنٹ جو یہودیاں دے تیار جو ادھر ہو کے آئے انہاں نو جناب
حدیثاں جتنا بھی کوئی غیر مسلم پڑھ جاوے پر مسلمان محدثین شیوخ الحدیث کرام جتنا وہ تے علم نہیں نہ پڑھ سکدا کوئی نہ کوئی دے تو پھر بھی غلطی رہ جائے گی وہ ڈنڈی مارن دی کوشش کرے گا پڑھ کے غیر مسلم کوئی کافر کوئی یہودی کوئی عیسائی اپنے ایجنٹ تیار کرنا چاہے کدھرے اور دینی تعلیم پڑھاوے قرآن دے حافظ بناوے حدیثاں پڑھاوے پھر بھی انہاں نو اتنی سمجھ نہیں آ سکدی جتنی اس بندے نو قرآن و حدیث دی سمجھ آتی ہے جے دے سینے چ ایمان دی دولت ہے ایمان دی دولت اندر دا ضمیر تے حس اے بھی ایک بندے نو علم دی طرف راغب کر دی صحیح نہج تک پہنچن دی جناب تو اے جناب توفیق ملدی اللہ دی طرفو اسی طرح اے ویکھو پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نماز اندر جدو تسی سجدے چ جاؤ نماز وچ سجدے چ جاؤ اونٹ دی بیٹھنی نہ بیٹھو اونٹ دی مشابت نہ کرو ہن اونٹ دی مشابت کی ہے جڑے بات نو نہیں سمجھ پاندے دیہاتاں چ رہن والے نہیں جنہاں نے اونٹ نہیں ویکھیا او کہن گے کہ اونٹ پہلے اپنے جناب اگلیاں لتاں نو گوڑیاں نو زمین تے رکھدا ہے لہذا اسی ہاتھ زمین تے ساڈے اے سمجھو ہاتھ ویکھو جڑے نہیں سمجھدے او پہلے گوڑے ماردے نے میں یو اے ای گیا نا پچھلے دنوں چ روزیاں تو پہلے او مسجداں او کنٹینراں دے وچ ہی بنیاں ہوندیاں نے نا کئی کمپنیاں والے ایتھوں اٹھا کے اتھے لے گئے او جناب تھلو انہاں دے چادر چودر لگی ہوندی ہے لوہا شوہا لگیا ہوندا ہے اور جناب اتھے جڑے سجدے چ لوگ جاندے نے نا انج لگدا ہے جویں ہر سجدے جان دے وقت زلزلہ ہی آ گیا اٹھا گوڑے سارے زمین تے پہلے مار دے نے یعنی اونٹ دی بیٹھنی بیٹھدے نے میں آکھیا امام صاحب او انہاں نوں دسو اللہ دے بندے او کوئی دس وی دیا کرو چپ کر کے ادھر تکبیر آپے ہی کہہ کے اللہ اکبر اگے ہی منہ کیتا ہوندا ہے کوئی ویکھدے نہیں پیچھے کون کھڑا کتے کھڑا کیویں کھڑا کیویں سجدہ کر رہا ہے اللہ اکبر میں کہا دسو اونٹ دی مشابت یہ ہے کہ اونٹ پہلے زمین تے گوڑے ماردا اپنے تسی اپنے گوڑے ہے جی او زمین تے نہ مارو پہلے ہاتھ رکھو بعد اندر آرام نال گوڑے زمین نال لگا جدو اٹھو ہے جی پہلے جناب تسی گوڑیاں نوں اٹھاؤ گے بعد اندر زمین نال ہاتھ جدا ہون گے اے جی حدیث دا صحیح مفہوم اسی دیہاتاں چ رہن والے اونٹاں نوں چران والے اونٹاں تو کم لین والے اونٹاں تے حل جناب انہاں تے حل بان والے سامان اٹھان والے سانو پتا ہے شب و روز دا کہ اونٹ کیویں بہندا ہے کیڑی مشابت تو اللہ دے پیارے نبی نے منع فرمایا حدیث انج سمجھ آتی ہے انج نہیں اللہ اکبر جی اسے واسطے میں عرض کر رہا سا کہ میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان کہ او دا نام امام مہدی دا نام میرے نام تے ہوئے گا آقا نے فرمایا او دے والد دا نام میرے والد دے نام تے ہوئے گا یعنی محمد بن عبداللہ او دا نام ہوئے گا لیکن جڑے یہودیاں دے ایجنٹ نے جنہاں نے اسلام نو بدنام کیتا ہے جڑا اسلام دے جڑے شریک کار نبوت نے انہاں لوکاں نو گالیاں بکدے نے اپنی نمازاں چ انہاں دی نماز وی ایسی ہے کہ نماز چ گالیاں تے نماز چ لانتاں استغفر اللہ پتہ نہیں کیسی عبادت ہے نہ کسی عیسائی دی نہ یہودی دی نہ ہندو دی نہ سکھ دی ہے جدی عبادت اندر گالاں ہون استغفر اللہ معاذ اللہ لانتاں ہون ہر ویلے لانتان کرنے والے ہیں جی انہاں نے جناب کیا ہے کہ حضرت محمد بن حسن عسکری او امام مادی نے اور وہ چھپے ہوئے نے گاراں چ نکلن گے لیکن نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا امام مادی او پیدا ہون گے تے نا او دا اے گا ویکھو انہاں نوں غلطی لگ گئی نا دا وی صحیح تعین نہیں کر سکے تے نا انہاں نے اے حدیث انہاں دے سامنے پہنچی کہ او بارب دا بادشاہ ہوئے گا کیوں جی ہاں او جناب انہاں نے لکا دیتا انہاں نے کیا جو انہاں دی ذہن چایا جو سامنے آئیاں کچیاں پلیاں سند دا سلسلہ تے انہاں کول ہے ہی نہیں سی لہذا جو ایویں کسے نے ربڑی ماری جھوٹ موٹ بات نبی دی حدیث ہی نہیں نبی تک بات پہنچدی نہیں لہذا انہاں نے کیا او جناب اپنا دین بنا لیا اسلام بنا لیا اور جڑے اسلام تے چلن والے جنتی لوگ انہاں تے تبرع انہاں نوں گالاں تانو ملامت اے انہاں دا اپنا شعار اے وہی دین اللہ اکبر جڑے لوگ کہندے نے کہ ایک وقت آئے گا کہ اسی مکہ مدینہ تے قبضہ کران گے کیوں جی اللہ اکبر حضرت ابو بکر و عمر نو ہاں حضرت ابو بکر و عمر نو تے حضرت عثمان نو انہاں دیاں قبراں چوں کڈ کے سولی تے لٹکاواں گے لو انہاں دا اسلام نال کی تعلق دنیا دا او بدترین کافر ہے جڑا اے ذہن رکھدا ہے کیوں جی بدترین دنیا دا کافر ملعون ہے پرلے درجے دا جہنمی او انسان اے دے اندر کوئی لچک تے کوئی کسے قسم دی سودا بازی نہیں کوئی ڈیل نہیں کسے نال اور نہ ہی اپنے عقیدے دے بیان اندر کوئی ڈیل کرانگے اساں
اللہ دے فضل نال نہ ڈیل ہوئے گی نہ ڈھیل ہوئے گی اللہ دی مہربانی دے نال جی جی او ایک انسان ساڈا پوری دنیا دے سکا پختہ والے سارے لوگ انہاں دی عظمت دی حفاظت کردے آیا اپنی جاناں دے نذرانے پیش کر دین تے حق ادا پھر بھی نہیں ہوندا جی میرے پیارے بھائی ایک غلط فہمی ہوئی ہے پیارے نبی نے فرمایا محمد بن عبداللہ اونا دا نام ہوئے گا تے اونا دا ظہور ہوئے گا حضرت ام سلمہ رضی اللہ تعالی فرما دیا نے کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو لو سنے آئے آپ فرما رہے سن یقول المہدی من عطراتی فرمایا اللہ دے نبی فرما رہے سن کہ مہدی امام مہدی میری نسل وچو ہوئے گا میرے یعنی رشتہ داراں وچ ہوئے گا میری لڑی وچ ہوئے گا سبحان اللہ اے پیارے نبی دا فرمان نال پیارے نبی نے فرمایا فراخ پیشانی والا او دا سارا کچھ دسیا ہے ہاں جی ایک کراچی دے اندر پھڑیا کہ جی امام مادی دا کہ او کیتی پھردا جندا واستغفر اللہ او دے تو نکلے پے ہاں تو نکلے پے توش پرلے درجے دا نشئی قسم دا انسان اج لگدا سی جو دنیا دا ایک نمبر ڈکیت ہوندا ہے ایک نمبر چور ہے ایک نمبر دی تصویر وکھائی گئی اگے جی مان دیے او بندیاں نے جناب ادھروں پولیس والے نے مار مار کے اونوں اُلو بنا دیتا او پہلے اُلو ورگا سی ایڈا بے ہوش قسم دا بندہ تے لے تین چار سٹونگڑے نال رلایا جی اگے مشہوری واسطے امام مادی دا دعویٰ کر دیو او دعویٰ کیتی پھر تے استغفر اللہ لا حول ولا قوت الا بلکہ میں عرض کرنا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ میری اور تیری امی ام المومنین حضرت ام سلمہ رضی اللہ کہہ دیا کرو رضی اللہ تعالی عنہ فرما دیا نے میں اللہ دے نبی کو سنیا ہے کہ مادی میری نسل وچو ہوئے گا میرے عزیزاں رشتہ داراں وچو میری لڑی وچو ہوئے گا یعنی فراخ پیشانی والا اونچی ناک والا پیشانی بھی خوبصورت ناک بھی اونچی اور خوبصورت جڑا 7 سال خلافت فرمائے گا جڑا پیدا ہوندے 5-7 سال زندہ 20 سال رہ کے خلافت نہیں ایک دن بھی کیتی کہ جو انہوں غار دے وچ لکایا چھپے ہوئے نے غار چو نکل آن گے کدی استغفر اللہ لا حول ولا قوت الا بالله میرے پیارے بھائی میرے اور تواڈے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہیں جی بخاری اور مسلم دی حدیث ہے بخاری مسلم ہے پہلی حدیثاں میں تقریبا بخاری مسلم یہ زیادیاں میں کوشش کرنا کہ انہاں کتاباں چوں میں حدیثاں لے کے آواں اور دوسری کسی کتاب دی حدیث جڑی سند نال صحیح ہوئے میری کوشش دی میں وہ لے کے آواں پھر بھی کتے غلطی انسان تو ہو جاوے تصدیق تحقیق نہ ہو سکے تو اُدھے تے کوئی بندہ ان کے نشان دہی کرے کہ حدیث صحیح نہیں ضعیف حدیث تسی صحیح کہہ گئے ہو سی اُدھے تے معذرت کرن واسطے تیار ہاں کوئی ثابت ہو گئے اینو کہندے نے علم اڑنا نہیں غلطی ہو جاوے معافی منگنی ہے اللہ کولو جی میرے بھائی توجہ فرمانا ہاں جی بخاری تے مسلم دی حدیث ہے میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سورج غروب ہون تو بعد اللہ دے عرش دے سامنے رب نو سجدہ کردا اے ہر روز سجدہ کردا اے سورج اور طلوع ہونے دی اجازت چاہندا اے اللہ چڑھا طلوع ہو پواں اجازت مل جاندی طلوع ہو پیندا اللہ اکبر جی جی اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عن قریب غروب ہوئے گا
اور اللہ دی عدالت دے سامنے سجدہ کرے گا عرش دے نیچے سجدہ کرے گا جتے او دا استقرار ٹھہرنے دی جگہ اے ہر روز جتے جا کے ٹھہردا اے نا اور اوتھے سجدہ کرے گا لیکن او دا سجدہ قبول نہیں ہوئے گا اللہ فرمائے گا جدروں آئے ادھر ہی چلا جا مغرب اللطلوب بس قیامت آ جائے علامات قیامت جی پیارے بھائیو اللہ دا فرمان پیارے نبی نے فرمایا جیوے اللہ دا فرمان ہے نا کہ والشمس تجری لمستقر لها اے چلدا پہ آئے سورج والشمس سورج نو کہندے نا والشمس تجری مستقر لها فرمایا ادا استقرار چلدا استقرار تو بعد ایویں جناب چل رہا ہے سورج قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے فرمایا مستقر تحت العرش او دا استقرار ہے نا ٹھہرنے دی جگہ او اللہ دے عرش دے نیچے جا کے پیارے نبی دا فرمان ہے اور اللہ حدیث بخاری مسلم دی کیوں جی اللہ اکبر جی جی میں عرض کر رہا علامات قیامت غور فرمانا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے وی مسلم شریف دی حدیث ہے میرے پیارے نبی فرما دے نے کہ تخلیق آدم تو لے کر کے قیامت تک دجال تو بڑا کوئی فتنہ نہیں ہے حضرت آدم علیہ السلام تو لے کے دجال تک بڑے بڑے فتنے آنگے لیکن دجال تو وڈا فتنہ کوئی نہیں دنیا دے اندر اے نبی صلی اللہ علیہ وسلم نے صحیح مسلم شریف دی حدیث اندر ارشاد فرمایا اور نالی اس حدیث اندر فرمایا کہ دجال کانا ہوئے گا کانا اکھ تو کانا دجال ہوئے گا جی وَإِنَّ رَبُّكُمْ لَيْسَ بِعَوَرْ فرمایا تہاڈا رب تے کانا نہیں ہے سبحان اللہ جی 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 او تے کانا ہوئے گا تے رب تے تہاڈا ساڈا کانا نہیں ہے اللہ دے نبی نے فرمایا کہ مکتوب بین عینیہ کافر او دیاں دو آنکھاں دے درمیان کافر لکھیا ہویا ہوئے گا جی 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 ہر مومن پڑھ لے گا خواہ و علم پڑھیا یا نہیں پڑھیا ہر مومن پڑھ لے گا کافر لکھیا ہویا ایک لفظ بھی نہیں پڑھیا جڑا ہے مومن اندر ایمان ہے ایدہ مطلب ہے ایسے بھی مومن جنت جان گے جنہ دے دل اندر ایمان دی دولت ہوئے گی مومن ہونگے لیکن پڑھے لکھے نہیں ہونگے کیوں جی اے گل سمجھ آگی نا حدیث و مسئلہ مل گیا فرمایا جی نو دے کافر لکھیا ہوئے ہوئے گا ہر مومن پڑھ لے گا بے شخا وہ پڑھیا لکھیا بھی نہیں ہے نا انہیں تو بات سمجھ آئی معلوم ہویا اوتھے عمل والی پڑھائی کم آئے گی عمل والی پڑھائی کم آئے گی تے عمل نہیں تے گدے دے تے کتاباں لاد دے تے عالم تے نہ بن جاندا عالم اوہی آل علماء ورثت الانبیاء ایک دینا کہ اجڑے عالم نے انبیاء دے وارث نے دوسرا اللہ اکبر علماء انما یخش اللہ من عباده العلماء انما یخش اللہ من عباده العلماء اللہ کو ڈرنے والے ہی علماء اے جے عالم دی صفت کیوں جی بات سمجھ آ گئی ہن اگلی بات یعنی حدیث بخاری اور مسلم دی اگلی حدیث جی جی میرے پیارے ویر ہاں جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دے کول مثل جنت وا مثل نار ہوئے گی او دی جنت گویا کے آگ ہوئے گی اللہ دے پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تہانوں اج ڈرا رہا جے جویں حضرت نوح علیہ السلام نے اپنی قوم نو ڈرایا
اللہ دے نبی نے حضرت نوح علیہ السلام دا حوالہ دیتا ہے نا ہن اگلی بات سمجھ درا او دجال بلا شبہ جوان کھنگرے والے بالاں والا آنکھوں دی پھلی ہوئی ہوئے گی ایویں پھولا جا باہر نکلیا ہوئے گا آنکھ دا اک دا کانا ہوئے گا نا پھلی سامنے نظر آئے گی کہ کانا دجال ہے جی او شام اور عراق دے درمیان چو ایک رستے چو نکلے گا اور دائیں بائیں فساد وپا کر دے گا اللہ دے بندیو تسی ثابت قدم رہنا پیارے نبی نے فرمایا صحابہ نو ایہو جے موقع تے پوچھے آئے اللہ دے رسول کتنا عرصہ قیام کرے گا آپ نے فرمایا 40 دن او دا ایک دن پہلا دن سال دے برابر پہلا دن سال دے برابر او دا ایک مہینہ ایک ہفتے دے برابر ایک ماہ ایک ہفتے دے برابر اور بقیہ دن عام دنہ دی ترے ہونگے او دا اللہ اکبر اللہ اے دا مطلب پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن ویکھو نا ایک مہینہ 30 دن تے ایک ہو گئے جڑے ایک ہفتے چ گزر جان گے 30 دن ایک مہینہ ایک ہفتے دے برابر ایک دن ایک سال دے برابر ٹھیک ہے نا جی اللہ اکبر اللہ ایک دن او دا ایک سال دے برابر ہوئے گا تے ایک مہینہ ایک ہفتے دے برابر سمجھ آئی یعنی ایک دن تے او جنا ایک مہینہ ایک گزر گیا جڑا ایک دن ہوئے گا او سال دے برابر 31واں دن ہو گیا نا 31واں یعنی 31 دن ہو گئے تے باقی 9 دن عام دنہ جتنے ہونگے جڑے اے دن چل دیتا ہے کل سمجھ آگی نا ہن اگے صحابہ اکرام عرض کر دینے اللہ دے نبی جی او نمازاں دا کی حساب ہوئے گا اڈے لمبے دن نمازاں پھر 5 ہی پڑھنیاں ہون گیا ایک سال دے دن اندر دن آپ نے فرمایا نہیں نہیں اندازے دے مطابق تے اندازہ کینو ہونا جڑا نماز پڑھدا رہیا نا کہ پہ صبح دی نماز تو زور دی نماز دا اتنا وقفہ ہے زور دی نماز تو عصر دی نماز دا اتنا وقفہ ہے عصر تو شام دا اتنا کیوں جی اندازہ جڑا نماز پڑھے گا اون نہیں ہوئے گا نا عام بندے نو تے اندازہ بھی نہیں ہوئے گا جی جی میں عرض کر رہا میرے نبی صلی اللہ علیہ وسلم کو سوال کیتا گیا حضور نے فرمایا او طوفان طرح تیز چلے گا اللہ دے نبی تیزی کتنی ہو دی فرمایا جویں جناب ایویں بارش دی جناب بہت تیز اور تند ہوا ایویں بدلاں نو جناب تیزی نال لے کے جاندی ہے لوگ دی دعوت تے لبیک آکھن گے او دے حکم دے اتے بادل می برسائے گا او دی گل من دے جان گے لوگ او دے حکم تے بادل می برسائے گا اور نال فرمایا میرے نبی نے کہ جناب زمین سبزہ اگائے گی او دا حکم کرے گا اور ادرو جناب چوپائے اونا دے دودھ اندر برکت محسوس ہوئے گی جدو تو اگے چلا جائے گا لوگ کہت اندر مبتلا ہو جان گے اللہ دے نبی نے فرمایا خزانے او دے پچھے پچھے اج دوڑن گے جویں اپنے امیر دے پچھے شہد دیاں مکھیاں مگرا کر دیاں امیر ایک چھتے دا امیر ہے او جنیاں مکھیاں نے او دے پچھے ہی رہن گیاں واہ او بھی امیر دی اطاعت کر دی اندے اسی سارے ہی امیر ہاں ہاں جی چھتے اتے بہن والے سارے ہی امیر تے غریب کوئی بھی کوئی نہیں اطاعت کرن والا کوئی بھی نہیں اللہ بدائے تے ہر کوئی کہندا میں ہی امیر بن جاواں ایک بندہ کہندا قاری صاحب تہاڈا اتنا ہلکا حباب ہے تسی کوئی جماعت بنا سکدے ہو میں ہاتھ جوڑ لے میں کہ اللہ دی معافی دے ہاں جی اللہ توں معافی مانگ جماعتاں اگے بڑیاں نے مولانا محمد عبداللہ گرداسپوری رحمتہ اللہ علیہ فرمایا کردے سن کہندے سن ملتان اگے ایڈا وڈا ضلع ہونا کدھرے لودراں ملتان چ جلال شجاع آباد ملتان چ جلال پور ملتان چ ادھروں گن دے ہاں جی چیچا وطنی آ گئے بہاڑی آ گئے سارے علاقے خانے وال سارا ملتان دے وچ محل سی تے کہن لگے سائی آل ملتان وچ سائی آل کہندے تے سائی وال نہیں سائی آل اکھے ملتان وچ تے انے ضلعے کیوں نہ بن اکھے ماں کہندی وے میرا ڈی سی جیڑے بھی جیڑی اکھے جمدی ہے جیڑا بھی جمدی ہے ڈی سی جمدی ہے تے ضلعے بہتے بن گے تے ڈی سی لگن گے
اللہ اکبر اللہ اکبر برکہ میں عرضے کر رہا ہوں کہ جناب خزانے دے پچھے گل سمجھنے والی جناب خزانے ان جو دے پچھے دوڑن گے جویں شہد دیاں مکھیاں اپنے امیر دے پچھے دوڑ دیاں نے امیر دا مگرا کر دیاں نے انہاں دی جرت نہیں کوئی در ساڈے نالوں مکھیاں چنگیاں نے جڑیاں اپنے امیر دی اطاعت کر دیاں ہاں اللہ اے گل الگ کے کسے ویلے میں دساں گا تو انہوں شہد دیاں مکھیاں دی میں صرف اتنی بات عرض کرنا چاہنا کہ پیارے نبی نے فرمایا ایک نوجوان نو بلائے گا او دے جسم نو چیر دے گا دو ٹکڑے کر دے گا کرن تو بعد پھر انہوں بلائے گا او نوجوان ٹہلدا مسکراندا ہویا او دے بننے آئے گا اللہ اللہ اکبر اللہ اکبر جی جی اس حالت اندر جدو ٹیلدا تے مسکراندا ہویا نوجوان او زندہ ہو کے جن دو ٹکڑے جدے کر دیتے نے او زندہ ہو کے دے بلان تے دجال تے بلان تے ٹیلدا تے مسکراندا ہویا دے بننے آئے گا اس حالت اندر حضرت عیسیٰ بن مریم نازل ہون گے اللہ اکبر جی جی او دمشق دے مشرقی جانب ایک سفید مینارے دے قریب اترن گے نا اور کافر اونا دی سانس دی ہوا نال مرنا شروع ہو جان گے حضرت عیسیٰ علیہ السلام سانس لین گے نا اونا دے سا دی ہوا نال کافر مرنا شروع ہو جان گے حدیث بخاری مسلم ہیں جی ایویں نہیں گلاں ادھر ادھر پھڑیاں سنیاں گنیاں کہانیاں نہیں یہ حدیثاں نے پیارے نبی دے فرمان نے اور دجال نو ہاں جی لد شہر لد ہاں جی لام دا شاد والی لد لد شہر دے دروازے تے پہنچ کے حضرت عیسیٰ علیہ السلام نو قتل کر دین گے اور سارے نو پھر حکم ہوئے گا کہ اے میرے عیسیٰ میرے بندیاں نو لے کے جناب بڑی حفاظت نال دجال تو جڑے بچ گئے نے او دے فتنے تو بچ چکے نے انہاں نو لے کے تور پہاڑ دی جانب چلے جاؤ تور دی جانب لے کے انہاں نو اوتھے پہنچ جاؤ محفوظ مقام تے لے جاؤ انہاں نو تو جی اے جے اج دا خطبہ علامات قیامت پارٹ نمبر 3 ٹھیک ہے اگے چوتھا خطبہ تے آخری خطبہ آ گیا جے اللہ دے فضل نال او دے وچ دلائل دے انشاءاللہ اس تو کئی گنا زیادہ بار لگ گئے اور انشاءاللہ علم وچ بہت زیادہ اضافہ ہوئے گا اللہ دی توفیق دے نال سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک اس مڑا آجا خیال کر دے ہو نا ماشاءاللہ پہلے تو پہلے جمعے میں کچھ بھی نہیں آکھیا او جمعے تو اڑا 7000 ہو ہے 5000 ہے لے گئے چڑھنی آلے تے باقی 2000 دو گھنٹے ہی شاید لنگ دینے مدرسہ تو اڑا چلدا پیا کام ہوندے پینے تے میں پچھلے جمعے ماڑی توجہ دلائیے او 12-13000 ماشاءاللہ اگر تھوڑا تھوڑا یہ نہیں ایک بندے نے دیتا ہے کوئی 500 کوئی 100 کوئی 1000 والا ہے جی کوئی 2000 کوئی اس طرح جنہ اللہ توفیق دے کوشش کریا کرو قطرے قطرے نال تہاڈا جاندا ککھ نہیں ایتھے قطرے قطرے نال دریا بن جاندا ہے بچیاں دا چلو کوئی راشن پانی دا کوئی سامان اگے سما چل جاندا ہے کم چھڑے رڑ پیندا ہے ایک بندے تے پھر بوجھ نہیں پیندا اس طرح سارے میرے ویر سارے میرے پیارے بھائی دوست خوب تعاون جنہ زیادہ تو زیادہ ہو سکے کریا بھی کرو کروایا بھی کرو دوستاں نو کیا بھی کرو اللہ تعالی قبول و منظور فرمائے جس طریقے نال میری ایک بیٹی نے ایک سونے دی چھاپ مندری چندے اندر پیش کیتی ہے انو فروخت کر کے او دی رقم ادارے جمع کرا دیتی جائے گی ترسید اور نہ دے حوالے کر دیتی جائے گی ٹھیک ہے نا جی اللہ قبول فرمائے میری روحانی ماما پہنا انہاں نوں چاہے کہ انہاں دے پائی انہاں دے رشتہ دار انہاں دے بیٹے بچے ماشاءاللہ اس ادارے چوں تعلیم حاصل کر کے بڑے اعلی عہدیاں تے پہنچن نالے ایک عالم دین ہون اللہ دے ولی ہون قرآن دے حافظ قاری ہون تے نالے بڑے بڑے عہدیاں تے بیٹھے ہون لوگاں نوں انصاف دین انصاف والی بات کرن اللہ تعالیٰ قبول فرمائے میرے پیارے بھائیو مدینہ آباد تو فیصلہ آباد دا رضا آباد دے اتلے پاس سے مدینہ آباد ہے اوتھوں ایک میری بیٹی ہیں جی انہاں نے صحت دی اپیل کیتی ہے
کل دم کرا کے بھی گئے اللہ تبارک و تعالی انہاں نوں صحت تے تندرستی عطا فرمائے نال دوستن ماشاءاللہ ہیں جی تین بندے دو خواتین انہاں دی والدہ بھی بچی دی اللہ تعالی انہاں صحت دے وے بہت بیمار ہے بچی اور خانے وال تو ایک بیٹی انہاں نے دعائے صحت واسطے دعا کیتی ہے اور عبدالرحمن صاحب ہیں جی سعودی عرب تو محمد امین صاحب کویت تو بہت معاملات اندر الجھے ہوئے پریشانیاں اللہ انہاں دیاں دور فرمائے عرفان سعودیہ تو او کہندے نے جی قاری صاحب جاب نہیں مل رہی ویلے پھرنے غیر ملکاں دے اندر اللہ تعالی او دا کوئی سبب بنا دے وے کوئی بچا امین کہہ دے گا او دی پردیش گل بن جائے گی انشاءاللہ اور یو اے ای تو ساڈے کاشف صاحب نے ہیں جی انہاں نے اللہ تبارک و تعالی دی خاص رحمت نال ہیں جی حرمین یونیورسٹی نو کامیاب دیکھن دے انہاں نے چاہت دا اظہار کیتا ہے انہاں دی کاوش نال نالوں بھی لکھاں گنا زیادہ ہیں جی عرش والا انہاں نو صلہ عطا فرمائے جڑے جڑے لوگ تامن کر دے کروان دے یا سوچ رکھ دے نے دعاواں کر ضروری نہیں پیسے دین والا ہی بندہ جڑے جڑے سوچ رکھ دے نے جڑے جڑے دوستاں نو کہندے نے تعارف کروان دے نے اس عظیم ادارے دا پروگرام دا اللہ انہاں ساریاں دے انہاں دیاں سوچاں نالوں وی جویں کاشف صاحب واسطے دعا کیتی ہے سب واسطے میں دعا کرنا تہاڈیاں سوچاں نالوں اللہ لکھاں گنا تے کروڑاں گنا زیادہ دنیا چ وی تے آخرت چ وی اللہ او دا صلہ عطا فرمائے دعا منگن اندر بخیلی نہیں او دے اندر جویں اللہ بڑا وسط والا بڑا فراخی والا ہے اللہ دے بندے بھی او دل اندر گھٹن محسوس نہیں کر دے ہیں دل اندر اے نہیں کہندے کہ میں قرآن دا سپارہ پڑھیا ہے تے رکوع پڑھیا ہے دا ثواب صرف میرے ابے نوں ہی پہنچے تے امی نوں ہی پہنچے نہیں او کہندے نے ہیں جی وللمؤمنین یوم یقوم الحساب او کہندے نے سارے مومناں تک اللہ تعالی ثواب پہنچا دے وے کیوں جی تے اے دے اندر ہیں جی جدو تو مومناں واسطے کرے گا دوسرے مومناں واسطے کرن گے تیرے واسطے بھی دعاواں ہوندی رہن گیاں شب و روز ہر وقت ہر لازے ہوندیاں رہن گیاں اس واسطے دین دے معاملے دے اندر کم ظرفی دا ثبوت نہیں دینا چاہیدا اللہ وسط والا فراخیاں والا تے وسط اور دل نو فراخ کر کے اللہ اگے دعا کریا کریے سارے مسلماناں نو اپنی دعاواں شامل کریا کریے سارے مومناں نو دعاواں شامل کریا کریے اور اس طرح ہے جی ملک محمد صدیق صاحب اور دیگر بیماراں واسطے دعا دی دعائے صحت اللہ تبارک و تعالی انہاں نو اپنی رضا رحمت نال جتنے جتنے بیمار نے اللہ سارے نو صحت اور تندرستی عطا فرمائے اے جناب سڈا راشد صاحب نے ساڈے سکورٹی دے انہاں دی بیوی بہت زیادہ بیمار ہے اللہ تبارک و تعالی انہاں نو صحت علی رسول الکریم ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين اذهب البأس رب الناس واشفي انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر سقما يا اله العالمين يا ارحم الراحمين ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جی پریشان حال بندیاں پریشانیاں دور فرما جتنے بیمار نے اللہ سارے نوں صحت اور تندرستی عطا فرما کلے کلے دا نام نہیں لیا جاندا اللہ سونیا جتنے لوگ پریشان حال بچارے کو نوکریاں نہیں مل رہی ملک دا بیرون ممالک اللہ جتھے جتھے لوگ بھی پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دا حل فرما یا اللہ بے اولاداں نوں اولاد عطا فرما اللہ جنہاں نوں اولاداں عطا فرمائی اللہ اولاداں نوں نیک اور صالح بنا اے قیامت دیاں نشانیاں چ سن چکے ہو جڑے لوگ قرب قیامت اپنے دوستاں نوں زیادہ قریب کرن گے انہاں دیاں خدمتاں کرن گے والد نوں پچھن گے نہیں انہاں نوں دور دور کرن گے بیوی اپنی دی فرما برداری اور اپنی ماں دی نا
نافرمانی کرنگے اللہ ایہو جے گھندے لوگاں تو سنو محفوظ فرما اللہ سنو اپنے ماں باپ دا فرما بردار بنا پورے رشتے داراں دے اپنے اپنے حقوق نے واللہ جڑے ماں باپ دے حقوق نے کسے دے بھی نہیں ہو سکدے اللہ اپنی رحمت نال جنہ جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ سارے انو بخش دے میرے والدین سمیت جنہ جنہ دے جو جو فوت ہوئے نے اللہ سارے ان دے درجے بلند فرما سارے ان دے قبرانو جنہ دے باغ بنا اللہ سونیا جنہ دے والدین موجود نے اولادانو انہ دی خدمت کر کے تیرے کلو جنت لین والا بنا دے یا اللہ اللہ سونیا جڑے فوت ہو گئے اللہ انہ نو کروڑ کروڑ جنت الفردوس دے دے یا اللہ جو پریشان حال نے پریشانیاں دور فرما دے جو جو دلاں چ نیک ارادے نے ساریاں دے سارے پورے فرما اللہ سونیا نیک عزم لے کے نکلیاں اللہ سونیا اپنی رحمت نال سانو کامیابیاں نال ہم کنار فرما اللهم اكفنا شرهم بما شئت وكيف شئت اللهم اكفنا شرهم بما شئت وكيف شئت اللهم اكفنا شرهم بما شئت وكيف شئت اللہ کوئی کتنا بھی رائٹ کیوں نہ ہوئے مگر دوسرا جتنا بھی 100% غلط کیوں نہ ہوئے اللہ رائٹ بھی رائٹ بندہ تیری مدد بغیر رائٹ رہ سکدا نہیں اللہ کامیابیاں تیری مدد بغیر نہیں ہو سکدیاں اللہ اپنی رحمت نال کامیابیاں عطا فرما میرے کلے کلے ویر میری روحانی ماواں بہناں میرے دوست بزرگ طلبا بچے بچیاں اللہ انہاں ساریاں دے نیک ارادے اس الحرمین یونیورسٹی واسطے سدارے مسجد واسطے اللہ انہاں ساریاں نوں کامیابیاں دا اللہ سہرا انہاں ساریاں دے سر تے سجا دے ساریاں دا صدقہ جاریہ بنا دے قدم قدم دے بدلے درجات بلند فرما دے ہاں یاد آ گئی او دعا لکھن واسطے ایک ساڈے بہت پیارے دوست چیچا وطنی دے اندر مولانا محمد اصغر حازم رحمت اللہ علیہ دے چھوٹے بھائی مولانا عبدالاکبر محمدی آپ پچھلے دنوں اذان پڑھ دیا ہویا اشہد ان لا الہ الا اللہ دونوں کلمے پڑھ لے لا الہ الا اللہ دے اشہد ان محمد رسول اللہ دونوں کلمے اے بھی ادا ہو چکے تے سپیکر چ آواز بند ہو گئی لوگ دوڑے انہ دے آن تو پہلے اللہ دا ولی خالق کے حقیقی کول پہنچ گیا اللہ اللہ موت دیوے اللہ سونیا انج دی دیوے کلمہ زبان چو ادا ہو جائے تیری آواز آ جائے قیامت والے دن اللہ دا ولی ایویں اٹھے گا لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ انج کہندا ہویا اٹھے گا اللہ دے سامنے پیش ہوئے گا اللہ فرمائے گا سونیا تیرا کادا حساب ہے اللہ اللہ انج دی موت دے دے اللہ سونیا مرنا تے ہے دنیا تو جانا ہی اللہ خاتمہ ساڈا ایمان تے فرمائی اگلا جہان بہتر بنا دیں اسی تے کہنے اللہ جی ربنا آتینا فی الدنیا حسنتا وفی الاخرہ حسنتا وقنا عذاب النار اللہ ساڈی دنیا بھی چنگی بنا آخرت بھی چنگی بنا جدو تک زندہ رکھیں اللہ سونیا بڑیاں شانہ نال بڑی شان نال تے مارے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما مردے ویلے کلمہ نصیب فرما اللہ ساڈے نال راضی ہو جا اللہ جی راضی ہو جا اللہ اللہ بندے بڑے بڑے گناہگار ہاں بڑے خطاکار ہاں تیری رحمت ساڈے گناہاں تو ود دے رحمت دے چھٹے پا کے اللہ سنیا ساڈے گناہاں نوں تو دے جو جو دلاں چ نیک ارادے نے پورے فرما دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي